نبی دی میلاد تے سالگرہ مناندے نے تپلیاں تے لٹیاں پا پا کے پنگڑے پا پا کے نچ نچ کے ریکارڈنگ کرا کرا کے قوالیاں کرا کرا کے تسی تے پیغمبر دا احترام پیر پگاڑے جنہ بھی نہیں کیتا اور بھی اپنی میلاد مہذب طریقے نہ مناندا اے عاشقا تو نبی نہ عشق رکھنا کہ نبی نہ مذاق کرنا ہے میرے آقا نہ مذاق ہے بولو نبی نام مذاق ہے اب ایک لے ماوان علیہ و صحابی اور جدتے میں وتے میرے صحابہ نے آیا میرے مصطفیٰ کو لو ثابت کر کے وخا کہ 12 میلاد دے موقع تے یا 9 میلاد دے موقع تے میرے نبی نے کوئی گڈے سنڈے کڈے ہوں کوئی جلوس مکے تے مدینے دیاں گلیاں تے کڈیا ہوئے صدیق نے کڈیا ہوئے فاروق نے کڈیا ہوئے ذوالنورین کڈیا ہوئے علی مرتضیٰ کڈیا ہوئے حضرت حسن کڈیا ہوئے حسین نے کڈیا ہوئے اور کعبہ دے رب دی قسم سویرے 12 ربیع الاول اگر نبی کولو صحابہ کولو ثابت کروا دے گا سارے گڈیاں تو اگے کڈا ہوئے گا تے یزدانی دا ہوئے گا جا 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 زیادہ پہ اللہ مولوی پی لے گا لیکن مصطفیٰ کو لو تے صحابہ کو لو یہ میلاد النبی دے جلوس وکھا سکے گا یا اپنا مذہب چھڑ دے یا سانوں وکھا دے تیرے اگے گڈا میرا ہوئے گا ٹانگا میرا ہوئے گا گل سیدھی اپنی سالگرہ انی